فرمایا جی وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ. اگے سننا ذرا. فرمایا شفاء وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. فرمایا اللہ نے رحمت بنایا قرآن نو، شفا بنایا قرآن نو، مگر کنہ واسطے؟ سن ذرا، کنہ واسطے؟ مومنہ واسطے. مومنوں اگر اللہ دے قرآن نو حق سمجھدے ہو کہ اللہ دی سچی کتاب ہے، پھر کیوں نہیں اللہ دیاں باتاں تے یقین کر لیندے؟ اج ڈاکٹر کسے بات دی تحقیق کرن، ڈاکٹر آکھن فلاں چیز نقصان دے گی، تیری جان ختم ہو جائے گی، تیری جان دا خطرہ ہے، فوراً اس چیز تو گریز کر جانے، فوراً چھڑدا ہویا نظر آنا ہے. مثال دے طور تے اللہ نے قرآن مجید اندر ارشاد فرمایا کہ ان المبذرین کانوا اخوان الشیاطین. جڑے مبذرین لوگ، جڑے فضول خرچیاں کرن والے لوگ، وہ شیطان دے بھائی نے. اللہ نے حکم ارشاد فرمایا، اے دے باوجود قرآن و حدیث دے دوسرے دلائل دی روح اندر اللہ تبارک و تعالی نے پیارے نبی دے رحیم میں توانو مسائل تو آگاہ فرمایا. تماکو نوشی، سگرٹ نوشی میرے پاک پیغمبر نے حرام قرار دیتا ہے. اے دے اندر مکروہ والی بات نہیں. کئی لوگ کہندے نے نا اے جی مکروہ تے ہے لیکن حرام نہیں، لیکن یاد رکھو بہت سارے دلائل دی روح نال تماکو نوشی کرنا حرام ہے. حرام مکروہ والی گل نہیں، حرام ہے. حرام تے جیڑی حرام چیز ہوئے ہے جی او بطور علاج بھی استعمال کیتی جا سکتی. کیوں جی؟ شراب حرام ہے، علاج واسطے بھی ایک قطرہ بھی مومن بندہ انہوں استعمال نہیں کر سکتا. کیوں؟ ایک تے فضول خرچی ہے، تے فضول خرچی حلال ہے کہ حرام؟ بولو کوئی دنیا دا بندہ یہ دلائل نہیں دے سکتا، ایک جملہ نہیں یہ بارے بول سکتا کہ جی فضول خرچی نہیں، یہ کہہ نہیں سکتا یہ فضول خرچی. اور دوسرا پیارے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس بندے نے تازہ کچا پیاز کھادا ہوئے، کچا لسن کھادا ہوئے نا، وہ مسجد وچ نہ آوے. کیوں؟ جو اللہ دی رحمت والے فرشتے دے قریب آندے نے تے فرشتیاں نو تکلیف ہوندی ہے، ہاں جی بدبو آندی ہے دے وچوں، تے لہذا فرشتیاں نو تکلیف ہوندی ہے. تے اے حلال چیز ہے، کچا پیاز کھا سکدے ہو، کچا لسن کھا سکدے ہو، کوئی گناہ نہیں، حرام نہیں. لیکن اے دی بدبو اور بساند ایڈی پیڑی تے گندی نہیں کہ جناب وہ ختم نہ ہو سکے، تھوڑی دیر بعد ختم ہو جائے گی. اے دے بعد بندہ ہے جی اللہ نے مختلف چیزاں، ایک مثال دے طور تے گھوڑے اگرچہ او دی گلی کھاؤ تے جناب اے دی بدبو تھلے دب جاندی، اے دی بسان تے مہک جی. تے لیکن سگرٹ نوشی کرنے والا، تماکو نوشی کرنے والا، حقہ پین والا بندہ ہے جی اونوں پاویں ایک من گڑ دا کڑایا ہے جی کاڑا بنا کے تے ان دے اندر سٹ دیتا جائے نا، تے او دی بو نالیاں چوں ختم نہیں ہوندی. کیوں؟ جو تعفن ہمیشہ میں اس واسطے جم جاتا ہے. یعنی کتنے نقصانات نے. عبادت قبول نہیں ہوندی، اللہ دی رحمت دا فرشتہ نیڑے نہیں آندا. تے جے ماڑا جا مکروہ پتہ نہیں کتھوں لفظ کڈیا. اے حرام جے حرام ہے جی. تے حرام جڑے کم نے وہ حلال ہو سکدے، حرام چیزاں جڑیاں اللہ نے قرار دیتیاں نے نا وہ حرام نہیں ہو سکتیاں. ایسے کر کے میں عرض کیتا ڈاکٹر کہن ایک مریض چلا جاتا ہے ہسپتال اندر. بہت سارے مریض ایسے دیکھے کہ ڈاکٹر نے کیا، وہ ایک دوست ہیں ساڈے شیخ صاحب، میں آخیا جناب وہ سگرٹ پیندے دسو کیوں چھڑ دیتی؟ اسی بڑا تمہیں سمجھایا. کہنے لگے جی سمجھ نہیں آئی. تو جب جان نکل لگی نا ڈاکٹر نے آخیا جی سگرٹ نہیں چھڈے گا تے تینوں ٹی وی اتنی زبردست ہوئے گی، دما تیرے جناب اندر سرایت کر جائے گا تے موت تیری بڑی قریب ہے. کہندا ڈر لگتا ہے موت تو ڈر لگ کے سگرٹ چھڑ دیتی. تے اللہ دا حکم سمجھ کے نبی دے فرمان نو من کے انسان مسلمان کا دا مسلمان دا کام تے ہے کہ
وہ یہ نہ ویکھے یہ فائدہ ہے نقصان ہے. ایک بندہ روشن دان رکھتا ہے, کیوں جی کہے جی ہوا اندر تازہ آئے گی, بغیر ہوا دے کمرہ نہیں چنگا ہوندا, تے اونوں وہ بات نہیں. لیکن مومن بندہ یہ کہندا ہے کہ میں روشن دان تاں رکھ رہا, وچوں سوراخ تاں رکھ رہا کمرے دے کہ میں اندر لیٹیا ہوا گا, اذان ہوئے گی مینوں آواز سنے گی, میں نماز پڑھنے واسطے جاؤں گا. مومن بندہ تے حکم مندا ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اگر عقل دے مطابق دین ہوندا نا, یعنی بندیاں دی سمجھ دے مطابق مراد یہ ہے, تے پھر مسا جو پیر دے اتوں کرنا ہوندا ہے نا, حالانکہ تھلوں زمین نال لگدا ہے پیر ہے جی, تے علی اتوں مسا کرن دی بجائے تھلوں مسا کردا جے سونے محمد نو نہ ویکھیا ہوندا صلی اللہ علیہ وسلم. مومن بندہ مسلمان بندہ صرف اللہ تے او دے رسول دے حکماں نو مندا ہے, کہندا بس اللہ نو راضی کرنا ہے, رسول سونے دی بات مننی ہے, اتباع کرنی, اے ہے مومن بندے دا. ہن ڈاکٹر اج تحقیق کر رہے ہیں کہ عبادت کرنے نال ذکر کرنے نال بندہ بلڈ پریشر دا مریض نہیں ہوندا, لیکن اللہ دے قرآن نے آج تو 1400 سال پہلے گواہیاں دے دتیاں. پیارے پیغمبر نے فرمایا کہ قرآن پڑھ کے دسیا کہ الا بذکر اللہ تطمئن القلوب, اللہ دے ذکر نال اپنے دلاں نوں اطمینان دیو. اور دنیا جہان اندر تانوں بڑے بڑے پیسے والے لوگ, بڑے بڑے کاروبار انڈسٹریاں والے لوگ ملن گے, لیکن سکون وہ نہیں ہوئے گا جڑا عبادت کرنے والے نوں سکون ملتا ہے. ہاں جی ایک بابا اللہ دے گھر وچ بیٹھ کے عبادت اندر مشغول رہندا ہے, ہاں جی وہ پوچھ کے ویکھو نا کہ دنیا جہان دے فکر ہیں, تینوں کہے گا پتہ ہی کوئی نہیں, فکر ہوندے کی نے. ہر ویلے چہرے تے بشاشتاں, ہر ویلے سکون, ہزاراں بیماریاں دا علاج, اللہ دا ذکر, دلاں دا اطمینان. اس کر کے میں عرض کیتا ہے بھائیو کہ جو احکام, جو حدودات اللہ نے انساناں واسطے مقرر فرمائیاں نے, او دے اندر پر کیف انساناں دی بھلائی. لوگاں نو گل سمجھ آوے یا نہ آوے, علماء اپنے اپنے وقت اندر مضامین اندر انہاں باتاں دی وضاحت کرتے رہندے نے. اور میں عرض کرنا کہ ان حدود اللہ دے ضمن اندر 3-4 میں جمعے اگے پڑھا چکے ہیں. اج جتھے میں یہ جمعہ پڑھایا بہتان کی سزا, بہتان دی سزا کیے, اور نال حد زنا دی حد کیے. ہن چوری دی حد کی, کیوں جی چور دی سزا, چوری کرنے والے دی سزا کیے. اور چوری خیانت دے معنی اندر آندی ہے. توجہ کرنا ذرا, قرآن و حدیث دے دلائل نال انشاءاللہ اپنی بات نو مزین کراں گا, اور تھوڑے جے وقت اندر بہت ساریاں چیزاں سمجھاواں گا اللہ دے فضل نال. میں عرض کر رہا کہ اے خیانت, اے چوری دے ضمن اندر آندی جی. خیانت کرنا کسے دے چوری کیتا جاندا ہے نا, وچوں چوری رکھیا جاندا ہے نا. ہاں جی خیانت, امانت اندر خیانت کرنے والا بندہ, فرمایا پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ, سارے بھی کہو سارے, صلی اللہ علیہ وسلم, حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ فرماندے نے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کول ایک بندہ پیش کیتا گیا, میرے نبی کول ایک بندہ لے آندا گیا. پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے آن والا بندہ اگر خیانت کرنے والا ہے, اگر چوری کرنے والا بندہ ہے نا, فرمایا پیارے نبی نے حالانکہ شہید ہو جانا یہ بہت بڑا اچا عمل ہے. اللہ دے رستے اندر جان دا نذرانہ پیش کر دینا بہت بڑا عمل ہے. فرمایا ہر چیز دے گناہ دا کفارہ ہو سکتا ہے نا, یہ شہید ہو جانا ہر گناہ دا کفارہ ہو سکتا ہے, مگر خیانت والا گناہ شہید دا بھی معاف نہیں ہوئے گا. چوری والا گناہ یہ شہید ہو جان نال بھی معاف نہیں ہونا, کیوں جو حقوق العباد دے ضمن اندر آندا ہے. اور جدوں تک یہ حد جاری نہ ہوئے
اور جیدی چوری کیتی ہوئے دا مال واپس نہ کیتا جائے، اور اس چوری جیدی کیتی گئی، جس بندے دا مال چرایا گیا، جس بندے دے مال اندر خیانت کیتی گئی، او دے تو معافی نہ منگی جائے، او دو تک گناہ نہیں معاف ہوندا، پاویں شہید بھی ہو جائے۔ اندازہ لگاؤ اتنا بڑا جرم جے، اتنا بڑا جرم پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ابن مسعود دی حدیث اندر، یعنی راوی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ، امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ہر گناہ دا کفارہ شہادت بن جاتا ہے، مگر ایک امانت اندر خیانت کرنے والا گناہ، چوری کرنے والا گناہ، یہ معاف نہیں ہوئے گا۔ قیامت والے دل اللہ دے دربار اندر ایک ہو جا شہید لے آندا جائے گا جن نے خیانت کیتی ہوئے گی، جن نے کسے بھائی دے مال دی چوری کیتی ہوئے گی نا، فرمایا اے ہو جا بندہ اللہ دے دربار اندر پیش ہوئے گا، اللہ اس بدبخت خائن بندے نو کہے گا، امانت کر، اپنی امانت ادا کر، امانت اندر جڑی خیانت کیتی اے دے، جس بندے دے مال دی خیانت کیتی ہے، جس بندے دا مال چوری کیتا ہے انہوں مال واپس کر۔ اے اسے ویلے کہے اے ربی کیف وقد ذهب الدنیا، کہے گا اے میرے اللہ دنیا تے ختم ہو گئی، دنیا دا مال میرے کول نہیں، میں او کتھوں ادا کراں، میرے کولوں کیویں ادا ہو سکدا ہے؟ اللہ حکم دے گا اینو دوزخ دے طبقہ حاویہ اندر سٹ دیو، طبقہ حاویہ دوزخ دا او دے اندر اینو سٹ دتا جائے، اوتھے طبقہ حاویہ اندر جس ویلے پہنچے گا نا، اس ویلے اے جڑی خیانت کیتی ہوئی چیز، اے چوری کیتی ہوئی، اے چرائی ہوئی چیز اصلی صورت اندر اے دے سامنے آ جائے گی، اے بے کے انہوں پہچان لے گا، تے او صورت جڑی چیز چوری کیتی ہوئی او صورت اندر شکل اندر بن کے دے سامنے آئے گی، اینو پہچان لے گی، او ہوئی تے خائن بندہ ہے، او ہوئی خیانت کرنے والا، چوری کرنے والا بندہ پہچان لے گی، اے دے مگر دوڑے گی، اے بندہ دے اگے لگ کے خوف دا مارا دوڑنا شروع کر دے گا، آخر چیز انہوں پکڑ لے گی، اے انہوں جناب مل پے گا، تے پھر اے دے کندیاں تے سوار ہو جائے گی، یہ اپنے کندھیاں تے نو سوار کر لے گا اور جہنم تے طبقہ حاویہ تے نیچے چلا جائے گا، ایتھوں باہر نکلنے دی کوشش کرے گا، کسے تے مال اندر خیانت کرنے والے ہو، چوری کرنے والے ہو، مال بھاویں زیادہ ہوئے بھاویں تھوڑا ہوئے، ہویا چوری کر گئے، اے دا بدلہ قیامت والے دن دینا پوے گا، اے دی سزا قیامت والے دن بھگتنا ہوئے گی نا۔ فرمایا اے نو امانت، اے چوری والی چیز نو جیڑی مجسم شکل اندر اے دے کندیاں تے سوار ہوئے گی، اے نو لے کے دوزخ دے طبقہ حاویہ چو باہر نکلنے دی کوشش کرے گا، جدو کنارے تے آئے گا اے دا اتنا بوجھ ہو جائے گا، اتنا وزن ہو جائے گا، دوبارہ طبقہ حاویہ اندر پھر جہنم دے نیچے چلا جایا کرے گا۔ اللہ اکبر، استغفر اللہ استغفر اللہ، اللہ معاف فرما۔ دیکھو لوگو ماڑے ماڑے مسئلے علماء کٹ دستے نے، علماء یہو جے مسائل اج کل تقریراں اج کل جمعہ خطبات اندر بیان کرتے ہیں جہد نال لوگ خوش ہون، ہیں جی چٹکلے ہاسے مذاق، ہیں جی نکٹیاں تے پنڈاں والیاں باتاں، یہو جے مسائل علماء سنتے رہندے ہو، بہت ساری جگہ تے تانوں جمعے پڑھن دے موقع ملے ہون گے، لیکن کٹ ہاں جی علماء اس ادنا جے طالب علم طرح مسائل تے روشنی پاندے ہون گے،
اور بڑی ترتیب نال بے مثال قسم دے اور جناب مطالعے نال انشاءاللہ بڑی محنت اور عرق ریزی نال اللہ دے فضل نال رب دی رحمت نال میں مطالعہ کر کے آنا انشاءاللہ یہ چیزاں تانوں قرآن و سنت دے دلائل میری اپنی اور تہاڈی اصلاح واسطے دیکھو نا ایک ایک مسئلہ جو بیان ہوندا ہے او دے تے عمل ہو جائے دیکھو آخرت بنی کہ نہ بنی ہے جی بندہ بچ گیا کہ نہ بچ گیا ساری زندگی حج کیتے ساری زندگی نمازاں پڑھیاں لیکن ماڑا جا عمل اے چوری والا عمل تھوڑا جا کر لیا خیانت کر لی کسی دے مال اندر کدھر گئیاں حجاں کدھر گئیاں نمازاں کدھر گئے تیرے تقوی کدھر گئیاں مسجداں بنانیاں مدرسے چلانے وہ اتنے نیک اعمال کیڑے پاسے گئے ان لوازمات دا خیال رکھنا ہوئے گا مسلمان دا کی کم نے جیڑی چیز مرضی آئی تے مان لئی جیڑی چیز نہ دل چڑھی نہ منی مسلمان ہوئے اللہ نے فرمایا ایمان والے ہو یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ایمان والے ہو اسلام اندر مکمل دے مکمل داخل ہو جاؤ اور جدو مسلمان بندہ بن گیا تے مسلمان دا معنی ہی نہ سمجھیا مسلمان دا معنی اے بندا ہے کہ بندہ مطیع ہو گیا فرما بردار ہو گیا بس اللہ تے رسول دے حکم دے خلاف نہ چلنا نہ قدم پٹنا نہ زبان چ لفظ بولنا نہ ہاتھ نو اگے کرنا ٹھیک ہے نا ہے جی کوئی بندہ اپنی مرضی نال پوری زندگی وچوں مسلمان مومن آدمی ایک لمحہ بھر اپنی مرضی نال نہیں گزار سکتا جی مرضی کرنی تے پھر مطیع دا کی مانا وہ مسلمان دا مانا ہی نہیں سمجھیا اس کر کے میرے بھائیوں میں عرض کر رہا فرمایا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پیارے پیغمبر نے یہ باتاں ارشاد فرمائیاں نالے اللہ دا قرآن بھی گوائیاں دیندا ہے فرمایا اللہ نے وَمَن يَغْلُلْ يَأْتِ بِمَا غَلَّ يَوْمَ الْقِيَامَةِ فرمایا او بندہ قیامت والے دن آئے گا نا جیڑی خیانت کیتی ہوئے گی ایتھے جناب حضرت علامہ عبدالسلام بستوی نے دا ترجمہ اس رنگ نال کیتا ہے وہ بندہ جڑا چوری کر کے جائے گا وہ چوری نال لے کے وہ مال نال لے کے اللہ دے دربار اندر پیش ہوئے گا نالے میرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قرآن پاک دی تفسیر حدیث نال بیان فرمائی پیارے پیغمبر نے حضرت علامہ ابن کثیر اپنی تفسیر ابن کثیر اندر واضح الفاظ اندر روایت درج فرما دینے فرمایا پیارے پیغمبر حضرت محمد جی اسی طرح پیارے نبی دا نام ہے محبت پیار نال درود پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر نے فرمایا قیامت والے دن سنو چور دی سزا کی ہے نا اور جناب فرمایا خیانت کرنے والے بندے دی سزا کی ہے نا ایک بندے نے پیارے نبی نے مثال دے کے سمجھایا وہ چوری کرنے والا بندہ کسی دی بکری چوری کرنے والا بندہ قیامت والے دن اپنے قدیاں تے بکری نو اٹھائے ہوئے آئے گا نا ہائے گائے تے وائے وائے کرتا ہوئے گا مینوں ویکھے گا حضور فرماندے نے آپ فرماندے نے میرے تے نظراں اودیاں پین گیاں دوروں آواز دے گا یا محمد صلی اللہ علیہ وسلم میری سفارش تے کرو نا میرے کچھ کم ہی آ جاؤ میریاں مصیبتاں نو ذرا ٹال دیو میری پریشانی دا مداوی بن جاؤ اللہ دے ہاں میری سفارش فرما دیو اللہ دے نبی کہن گے نہیں آج اللہ دے دربار اندر جناب فرمایا میرے پیارے نبی نے اج تے او دل لا الامر یومئذ للہ آج حکم صرف اللہ دا ہی چلے گا میرا کوئی اختیار نہیں میں تے جو سنوں دسنا سی دنیا تے دس چکیا
پیارے نبی نے فرمایا میں بری ذمہ ہو جاؤں گا، ادھروں ویکھاں گا ایک بندہ ایویں اپنی گردن تے جناب اونٹ اٹھائے ہوئے آئے گا، اونٹ دی گردن تے چک کر کے پھردا ہوئے گا نا، ہائے ہائے تے بائے بائے کردا ہویا ادھروں نظر میرے تے پہ جائے گی۔ آپ نے فرمایا اے بھی بندہ کہے گا یا محمد ادرکنی یا رسول اللہ، کیوں جی لوگ جناب آوازاں مارتے ہیں ادرکنی یا عبد القادر جیلانی، ادرکنی یا علی حجویری، لوگ اللہ دے علاوہ غیر اللہ نو آوازاں مار دے نے۔ اے بھی مشرک کہے گا، اے بھی نکما آدمی کہے گا، عادتاں جو پئیاں ہوئیاں چوریاں کرنے دیاں، خیانت کرنے دیاں عادتاں پئیاں ہوئیاں، کہے گا نا برکیف اوتھے جڑا مانا بندا ہے نا اوتھے سفارش دے مانے اندر نبی نو ویکھ کے اللہ دا پیارا جو بہتا ہے، اللہ دا محبوب پیغمبر ہے، اللہ دا لاڈلا جو ہے نا، اللہ انہاں دی موڑدا نہیں، اللہ انہاں دی موڑدا جناب انج کہے گا۔ حالانکہ لوگوں او غلط لوگ آکھدے نے، غلط بولدے نے، آکھے جناب خدا کے پکڑے چھڑائے محمد کا پکڑا چھڑا کوئی نہیں سکتا۔ آج ویکھ لو کائنات والےو اللہ دے دربار اندر اے رب دا پکڑیا ہویا جے، رب دا پکڑیا ہویا ہے آجے نا محمد نو آکھے گا اے بندہ یا محمد ادرکنی، میری سفارش فرماؤ، میں اللہ دے حضور میری سفارش کر دیو۔ حضور فرمان گے نہیں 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 اے معاملہ آج والے دل الحکم الا للہ، الامر یومئذ للہ، اللہ کے علاوہ کوئی کسی دا حکم نہیں چلدا۔ آپ فرماؤ گے ہن مینوں کوئی اختیار نہیں جیڑا مینوں اختیار سی تہاڈے تک احکام نو پہنچانے دا۔ کیا اے بات میں قیامت آن تو پہلے جدو اللہ نے مینوں نبی مبعوث فرمایا کیا میں تہانوں دسی نہیں سی انج بندہ آئے گا؟ او کوئی بندہ جیڑا میرے حکم نو نہ مننے والا اج میرے سامنے آ کے کہنا ہے میری سفارش کرو۔ حضور کہیں گے میرا کوئی اختیار نہیں، اللہ دا اختیار ہے، میں دنیا تے جو کچھ پہنچانا سی تہاڈے تک پہنچا چکیا۔ اے دے بعد پیارے نبی نے فرمایا قیامت والے دن ایک ایہو جا بندہ بھی آئے گا نا جہدے کندھیاں تے گھوڑا سوار ہوئے گا، یعنی گھوڑے نو چک کر کے لے آ رہا ہوئے گا۔ حدیث اندر الفاظ موجود نے گھوڑا ہن ہناندا آ رہا ہوئے گا، آوازاں کڑدا آ رہا ہوئے گا نا، اے فوراً چھائے آئے تے وائے وائے کردا پھرے گا نا۔ میرے نبی نے فرمایا اے دیاں نظراں میرے تے پہ جانگیاں، پھر وہی پہلے والے لوگاں والے الفاظ بولے گا نا یا محمد میری سفارش فرماؤ، میری حاکمیت اس سے اللہ دی، حکم اودا چلتا ہے، میں کچھ نہیں کر سکتا۔ آپ فرمان کے مینوں کوئی اختیار نہیں، الفاظ نہیں، حدیث اندر فرمایا کوئی اختیار نہیں، اے اختیار میرے رب ڈاڈے کول نے۔ فرمایا میں جو کچھ پہنچانا سی تانوں پہنچا چکا ہاں جی، اگر عمل کر لیندے کہ اوہی میری سفارش بن جاندا، عمل وسیلہ بن جاندا، اللہ دے قرب دا ذریعہ بن جاندا، نیک اعمال آج چھٹکارے واسطے کم آ جاندے۔ اللہ اکبر۔ ایسے کر کے میں عرض کیتا نا اللہ نے فرمایا کہ والسارق والسارقۃ، اے چور دی صدا کی، یہ سندے جانا چور کی صدا۔ فرمایا والسارق والسارقۃ فاقطعوا ایدیہما، فرمایا انہاں دونوں دے چور کرن والا مرد ہوئے یا چور کرن والی عورت ہوئے، والسارق والسارقۃ، یعنی چور مرد ہوئے یا چور عورت ہوئے، فرمایا فاقطعوا ایدیہما، انہاں دوہاں دے ہاتھ کٹ دیو۔
نہیں سمجھے؟ کئی کہتے ہیں جی انگل کٹو، کئی کہتے ہیں اتوں مورا کٹ دیو، کوئی اپنی اپنی اصطلاحاں، اپنی اپنی مرضیاں. پورے قرآن مجید دے دلائل اکٹھے کرو. یہ بات لمبی، اگر میں سارے دلائل دیواں تے ایک جمعے اندر میں بڑی مشکل نال پورے کر سکنا. کہ الہ جڑا ہے نا، الہ یہ جیڑی چیز جنس اندر شامل ہوئے نا او دے تک آندا ہے. جس طرح نا فرمایا جڑے ہاتھ تسی دھونے نے نا الال مرافق، کوڑیاں تک، اے کوڑیاں انہاں بازواں دے اے وچ شامل نے، اے جنس وچ شامل نے. اے جڑا بازو ہے نا، ہاں جی اس مرافق کوڑی تو اگے اگے، ہاں جی اے کوڑی بھی اے وچ شامل ہے. لہذا اے بھی دھونی ہے نا وچ. جڑا بندہ کوڑی نہ دھوے او دا وضو نہیں ہوئے گا. ایک مثال دیتی اسی طریقے نال اے سارے نا سارے ایک قرآن دی روح نال فرمایا. پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قرآن پڑھ کے دسیا کہ سر دا مسا کرنا ہے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم سر دا مسا پورے سر دا مسا کر دے. اے جڑی گردن ہے نا، گردن یہ سر اندر شامل نہیں. کیوں جی؟ سر دا یہ جن سر دی ہو رہے گردن دی. کیوں جی؟ اگر گردن سر دے اندر شامل ہے، جنس اندر شامل نہیں، اس واسطے گردن دا مسا ہے ہی نہیں. صرف گردن دا نہیں، سر دا مسا ہے. پیارے نبی یہ گدی تک لے جاندے، الا کفاہو، پیچھے جتوں تک وال ختم ہوندے نا، یعنی پورے سر دا مسا کرن دا یہ طریقہ میں اگے طریقہ نماز دے مضمون چ انشاءاللہ دس چکے اللہ دی مہربانی نال. اور صرف اتنی بات سمجھائی کہ یعنی اے جنس اندر شامل. اے جڑا گوٹے نا، اے ہاتھ، اے ہتھیلی ہوئے، اے دی انگوٹھا ہوئے، اے چار انگلیاں ہون، اے سارا گٹ تک ہاتھ دی جنس اندر شامل ہے. کیوں جی؟ ٹھیک ہے نا، بات لمبی نہ ہو جائے، صرف اختصار نال سمجھائیے. وہی مسئلہ قرآن اور حدیث دی روح نال دلائل نال واضح ہو گیا کہ ہاتھ کٹنا ہے تے پورا ہاتھ اے گھٹنے تک، پورا ہاتھ کٹنا ہے. گٹ جنوں اسی بولنے ہیں نا، یہ تک پورا ہاتھ کٹنا ہے. فرمایا پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ دا قرآن پڑھ کے دسیا. فرمایا تلک حدود اللہ، یہ اللہ دیاں حداں جو اللہ نے مقرر فرمائیاں نے. والسارق والسارقۃ فقطعوا ایدیہما، اگے اللہ نے فرمایا جزاء بما کسبا، اے او دے کیتے دا بدلہ ہے نا، نکالا من اللہ، اللہ دی طرفوں سبق ہے، اللہ دی طرفوں عبرت ہے، اللہ دی طرفوں نصیحت ہے. جی ہوں سمجھ آئی نا گل؟ اگلی بات سنو جناب، میں عرضہ کیتی ہیں بھائی فقطعوا ایدیہما، حضرت ابن مسعود رضی اللہ تعالی عنہ دی قرات کے مطابق فقطعوا ایمانہما، ایمان کہندے نے سجے ہاتھ نوں، ایمانہما انہاں دے دونوں سجے ہاتھ کٹو. یعنی اے قرات حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دی، لیکن ہاں جی ایک قرات ہے شاذ، پڑھی نہیں جاندی. مانے مطلب دے لحاظ نال بھی اس قرات دا ہاں جی مانا نہیں لیا جاندا. گو عمل ایسے تے ہی ہے سجا ہاتھ کٹن دے بارے. کیوں جی؟ عمل ایسے تے ہی ہے ہاں جی، لیکن وہ عمل اس قرات دی وجہ تو نہیں بلکہ اور دلائل دی بنا. جی اگلی بات سمجھو. فرمایا پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فقطعوا ایدیہما، ہاتھ کٹنے دا قانون ایک گو اسلام تو پہلے بھی موجود سی نا، لیکن پیارے نبی نے اسلام اندر اس بات نو اور منظم کر دیتا ہے، اس قانون نو اور منظم طریقے نال پیش فرمایا. سب تو پہلا ذویق نامی ایک بندہ خزائی قبیلے دا، اے ذویق نامی بندہ دال اتے پیش وا دے اتے زبر اگے یا اور کاف،
دویک یعنی دویک نامی خزائی قبیلے دا بندہ اے دے ہاتھ قریش نے چوری دے الزام اندر کٹے نے نا اینے کہندے نے کعبے دا غلاف چرایا سی کعبے دے غلاف دی چوری کیتی سی ایسے کر کے تے نبیاں دے امام جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ لعنت فرمائے اس بندے تے اللہ لعنت کرے اس بندے تے جن نے انڈا چرایا اور اپنے ہاتھ کٹوا لیا جن نے رسی چرائی اور اپنا ہاتھ کٹوا لیا یعنی یہ بھی کو بندہ انڈا چرایا تے ہاتھ کٹوا کے بہ گیا ہائے اور رسی چرائی کسی دی چوری کرنے والا ہاتھ کٹوا کے بہ گیا اللہ لعنت کرے ہو جے بندے تے جڑا ایڈا نکما ہے جی ایڈا گھٹیا جرم کرنے والا تھوڑے جے جرم پیچھے اتنا بڑا سزا دا مستحق بن گیا اللہ اکبر اور یہ دے نصاب اندر اختلاف کئی کہندے نے جناب یہ 6 درم 7 درم دے برابر اگر چوری کرے تو پھر ہاتھ کٹیا جائے گا اور مالکیہ دے نزدیک امام مالک رحمت اللہ علیہ انہاں دے دلائل اور فتاوا دے مطابق کہ 3 درم جیڑا بندہ چوری کرے او دا ہاتھ کٹیا جائے گا وہ نصاب ہے 3 درم اور امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے نزدیک 10 درم نصاب رکھیا گیا لیکن ہن اسی یہ ویکھنا کیوں جو ساڈا مسلک ہے اہل حدیث قرآن اور حدیث تے اتے چلن والا مسلک ٹھیک ہے نا نہ رعایت کرنی امام احمد بن حنبل دی نہ امام مالک دی نہ امام شافعی دی نہ حضرت امام ابو حنیفہ دی قدر ساریاں دی احترام ساریاں دا گل انہاں دی مننی ہے جنہاں دی گل قرآن تے حدیث دے مطابق ہوئے کیوں جی کڈا سونا مسلک ہے دنیا کائنات اندر ایڈا سچا تے ایڈا اچھا مسلک کوئی نہیں دیکھو نا کہ لیکن دوسرے ساتھی ہیں جی اصول کرخی اندر ایک مولانا صاحب بڑے بزرگ نے لکھتے ہیں کہتے ہیں فلاں معاملے اندر الحق للشافی اس مسئلے دے بارے اندر حق شافی دے نال ہے یعنی گل سچی شافی دی ہے ولکن نحن المقلدون امامنا ابی حنیفہ لیکن اسی مقلدہ امام ابو حنیفہ دے اسی وہ سچی گل نہیں مننا گے لو اے بھی مسلک دنیا چ ہے نے مگر سنو لوگو اے مسلک کائنات اندر اہل حدیث مسلک ہے جڑے اعلان کرتے ہیں کہ بات پاویں کالے چور دی ہوئے تے گل ہوئے نبی دی کیوں جی ایک چور شیطان نے کیا سی نا کہ نبی نے آخیا ایت الکرسی پڑھو حضرت ابو ہریرہ نو تے ہاں تے او دی چوری نہیں ہوئے گی جناب او دے مال دی اللہ حفاظت کرے گا گل شیطان دس گیا ہے سی رحمان دی تے محمد دی صلی اللہ علیہ وسلم ہیں گل ہے ایسی قرآن دی تے گل دس گیا شیطان مگر گل سچی سی کیوں جی اسی من لئی کیوں جناب اے ہے مسلک دنیا تے ایک ہی ہویا جی گل تے سچی ہے لیکن اسی فلان دی گل لو او دی منن دا اللہ نے کتھے حکم ارشاد فرمایا او دی تقلید کرن دا اللہ نے کدو حکم دیتا ہے اللہ نے اطاعت اور فرما برداری اگر تقلید کرن دا حکم دیتا ہے تو سونے محمد دی بات نبی صلی اللہ علیہ وسلم اس کر کے اسی کہنے ہیں لوگوں دلائل ویکھیا کرو بھائی وہ ہر معاملے اندر ہر مسئلے اندر جدھر دلائل سچے نے دلائل صحیح نے وہ بات مندے چلے جاؤ اور جیڑی بات غلط ہوئے انہوں چھڑ دے چلے جاؤ اس کر کے میں عرض کیتا ہے بھائی ہن دیکھنا دلائل یعنی 7 درما تے نصاب چور دا مقرر ہویا ہاتھ کٹن دا یا 10 درم نے یا 12 درم نے یا 3 درم نے ہن دیکھنا حدیث پاک وچ کی آندا ہے ایک حدیث بخاری اور مسلم اندر موجود ہے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ حدیثاں اور بھی بڑیاں ساریاں آندیاں نے کتاباں لیکن میں چیدہ 5-10 صفحے پڑھ کے نا تو جو ایک حدیث اور نچوڑوں دا بندا ہے وہ میں بیان کر دینا اس کر کے میں عرض کر رہا بھائی پیارے پیغمبر آمنہ دے لال عرب دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر نے ایک بندہ جن نے ڈھال چرائی سی ڈھال چوری کی تھی پیارے نبی نے وہ دے ہاتھ کٹوائے نے نا دسن والے شارعین لکھتے نے اس ڈھال دی قیمت 3 درم سی
تین درم دی قیمت سی. حضرت عثمان رضی اللہ تعالی نے اترنج دے چور بندے دے ہاتھ کٹے. فرماندے نے او دی بھی قیمت 3 درم سی. 3 درم دی قیمت. اور نال ویکھ لو اس فعل تے عثمانی رضی اللہ تعالی عنہ دی خلافت اندر حضرت عثمان دے اس عثمانی فعل تے جیڑا حد تے پیارے عثمان نے جاری فرمایا جو نصاب اترنج دے چور نو ہاتھ کٹے تے مقرر فرمایا او 3 درم دا مقرر فرمایا. او نبی دی حدیث دے مطابق عمل کر کے دکھایا. اے دے تے صحابہ دا سکوتی اجماع موجود ہے. اجماع اکٹھ سکوتی خاموش ہونے دا. صحابہ غلط بات خاموش نہیں رہ سکتے. کیوں جی؟ صحابہ دا خاموش ہونا اس بات تے اجماع ہو گیا ہے نا کہ جناب پیارے پیغمبر دا اے ہوئی فرمانے نا. حضرت عمر رضی اللہ تعالیٰ حضرت عثمان رضی اللہ تعالیٰ حضرت علی رضی اللہ تعالیٰ انہوں نے اپنے اپنے دور اندر 3 درم دا چوری کرنے والے دے ہاتھ کٹے نے. 3 درم دی قیمت دے برابر چیز چوری کرنے والے بندے دے ہاتھ کٹے نے. انہوں نے سزا لاگو کیتی ہے. جناب تھوڑی جی چیز تے ہاتھ دا کٹیا جانا اے حکم دیتا ہے نا. اے دے اندر حکمتاں کی نے, اے دے اندر فلسفے کی نے. او لوگوں قناعت تو چوری دا دروازہ بند کرنا. کیوں جی؟ یہ حکمت اسلام اندر اسلام ہے نا. اسلام میں عرض کر رہا کہ جناب ادھروں ابل اولا ایک بندہ پھردا ہے. ایک اعتراض اے بھی انہیں کیتا کہندا ویکھو جی ہاں جی سمجھ نہیں آندی اے مسلماناں تے جناب دین دی ہاں جی گلاں اندر تضاد بڑا ہے, آپس اندر تناقض بڑا ہے. اور جناب سوال کردیاں ایک شعر اندر